اللہ کریم نے حضرت آدم علیہ السلام نو بناون دا جدو ارادہ فرمایا تو ارشاد فرمایا کہ اذ قال ربک للملائکۃ انی خالق بشر من طین، ارشاد فرمایا کہ یاد کرو ویلا جدو میں اللہ نے تہاڈے رب نے فرشتیاں نو فرمایا کہ میں مٹی دے نال بشر بنان لگا ہوں۔ اللہ نے فرشتیاں نو اپنے ارادے دا اظہار فرمایا اور ارشاد فرمایا کہ میرا ارادہ ہے بھی کہ میں مٹی دے نال انسان بناواں، تین مٹی نو کیا جاندے۔ پہلے سپارے چ رب تعالیٰ نے فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً، فرمایا کہ میں تہاڈے رب نے فرشتیاں نو یہ فرمایا کہ میں زمین تے اپنا خلیفہ بنانے والا ہوں۔ فرشتیاں اس بات دا چرچہ ہو گیا کہ اللہ اپنا خلیفہ بنانے والا ہے زمین تے۔ تو سا پچھلے جمعۃ المبارک نو سماعت فرمایا کہ فرشتیاں نو حکم کیتا گیا کہ مٹی لے کے آؤ۔ جبرائیل علیہ السلام میکائیل علیہ السلام تشریف لے آئے، مگر مٹی دی منت سماجت دی وجہ تو منت دی وجہ تو یہ واپس چلے گئے، مٹی نہ لے کے گئے، مگر حضرت اسرائیل علیہ السلام آپ مٹی لے کے جدوں اللہ دی بارگاہ چ پہنچے، مختلف مقامات دی مختلف رنگاں دی مٹی انہوں جدوں مکس کیتا گیا تے کسے چ سرخ رنگ سی، کسے چ سفید، کوئی کالے رنگ دی مٹی، اسی طرح انساناں دے رنگ بھی مختلف نے۔ اللہ کریم نے مٹی دے نال انسان نو کیوں بنایا؟ وجہ کی علماء نے ارشاد فرمایا، حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ رب تعالیٰ نے تین طرح دی مخلوقات پیدا فرمائیاں۔ فرشتیاں نو رب تعالیٰ نے اپنے نور نال پیدا فرمایا، تو فرشتیاں دے اندر اللہ کریم نے عقل رکھی، شہوت نہیں رکھی۔ اللہ رب العزت نے شیطان نو بنایا، جنات نو بنایا اگ دے نال، انہاں وچ صفت رکھی کہ رب تعالیٰ نے جنات نو اگ نال بنا کے تے انہاں دے اندر اللہ کریم نے شہوت رکھی، عقل بھی رکھی۔ اللہ رب العزت نے جانورانو بنایا تے انہاں نو عقل نہیں دیتی، شہوت دیتی۔ انسان نو بھی اللہ کریم نے جدو مٹی دے نال پیدا فرمایا تے انہوں اللہ نے عقل بھی عطا فرمائی تے شہوت بھی عطا فرمائی۔ تو ارشاد فرمایا کہ اگر تیری شہوت تیری عقل کے غالب آ جائے پھر تو جنوران تو بھی برا، تے جے تیری عقل تیری شہوت کے غالب آ جائے پھر تو فرشتیاں تو بھی بہتر ہے۔ تائیوں فرمایا گیا کہ فرشتوں سے بہتر ہے انسان بننا، مگر اس میں پڑتی ہے محنت زیادہ۔ اللہ رب العزت نے انسان نو مٹی نال اس واسطے بنایا کہ اگ جڑی جنات دی اصل ہے، اگ دے اندر تپش ہے، حرارت ہے۔ جنات نو بنایا تو سرکش ہو گئے۔ ایک روایت دے مطابق فرشتیاں نو نور نال، اور ایک روایت دے مطابق فرشتیاں نو اللہ نے ہوا نال پیدا کیتا، وہ ہوا چھوڑ دے بھی نہیں۔ اللہ رب العزت نے انسان نو مٹی نال بنایا کہ مٹی مخلوقات کی جو سب تو نیچے وے، پانی بھی ہوئے نیچے پھر بھی زمین ہوں دیئے، مٹی سب تو نیچے وے۔ اللہ کریم نے انسان نو مٹی نال پیدا فرمایا کہ انسان نیچے روے، عاجزی نال روے، کیونکہ مٹی دے اندر عجز ہے، مٹی دے اندر سکوت ہے اور سکون ہے، یہ دے اندر قرار ہے، مٹی دے اندر ایک وجاہت ہے۔ اللہ کریم نو بھی انسان دے بچ یہ عادت پسند ہے کہ انسان باوقار ہوئے، باوقاری انسان رہے، ادھے چھ بھی سکون بھی ہوئے، سکوت بھی ہوئے، ٹھہراؤ بھی ہوئے۔ اس واسطے اللہ کریم نے انسان نو مٹی نال پیدا فرمایا۔ وہ جڑے نور دے بنے سن، انہاں فرشتیاں نے انسان نو سجدہ کیتا جڑا مٹی نال بنیا سی۔
جڑے شیطان اگ نال بنے سن، جنات نو اللہ کریم نے اگ نال پیدا فرمایا، وہ جنات بھی سرکش ہو گئے، جنہاں نو مٹی نال پیدا کیتا، مٹی وچ عجز سی، ایدی عاجزی دی وجہ تو اللہ کریم نے انہوں او مرتبے عطا کیتے جڑے فرشتے بھی نہ پا سکے۔ توجہ ہے سارے دی بھائی؟ رب تعالیٰ نے فرمایا خلقہو من تراب، فرمایا اساں انسان نو مٹی دے نال بنایا۔ حاضرین محتشم، بے شمار تفاصیل نے ادھیے میں عرض کرا، مفسرین نے اتنا کچھ لکھے کہ جدو میں علامہ صاحب صاحب آل تو آئینے تھے، میں مطالعہ کر رہا سا، تو میں کہہ رہا سا کہ جدو میں سوچیا سی کہ میں حضرت آدم علیہ السلام دا قصہ شروع کران، تو میرے ذہن چیزی کہ تقریباً 3 مہینے دے جمعات المبارک دے خطبات لگن گے، مگر جدو ہون میں دے مطالعہ کتب بچ شروع کیتا ہے تو میں انج لگ دا جی میں پورا سال بھی لگ سکتا ہے۔ اتنا وسیع واقعہ اور دے میں اتنا کچھ الحمدللہ علماء نے بیان فرمایا ہے کہ میں نے یہ لگتا ہے کہ سال تو بھی زیادہ یہ جمعۃ المبارک ہو سکتے ہیں۔ ایسے یہ در نکات اللہ کریم نے ارشاد فرمایا۔ آدم علیہ السلام نے ہن مٹی نال بناون دا ارادہ کر لیا۔ پڑھا قرآن بھائی؟ یہ تے بے شمار اللہ کریم نے قرآن مجید آیات دیتیاں کہ انسان نو کیویں بنایا، کس طرح دا بنایا، کادے نال بنایا۔ خلقہو من تراب بھی فرمایا، انی خالقم بشرم من طین بھی فرمایا۔ اللہ نے رجا فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى۔ توجہ، رب تعالیٰ نے فرمایا منہا خلقناکم، اے انسان اساں تینوں اس مٹی چو پیدا کیتا۔ توجہ ہے نا بھائی سارے دی؟ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى۔ اللہ فرماتا تینوں مٹی چو بنایا، پھر مٹی چی لے جاواں گے، پھر مٹی چو بنا لواں گے۔ انسان دا اول بھی مٹی ہے تے آخر بھی مٹی ہے۔ فرمایا یہ دے جو اسا تینوں پیدا کیتا، یہ دے بیچ ہی لے کے جاواں گے، پھر تینوں یہ دے بیچوں اٹھا کے اللہ فرماتا تینوں اپنی بارگاہ پیش کر لواں گے۔ قرآن مجید دی دوسری آیت وچ اللہ کریم نے تھوڑا جا رنگ ہور مگر مضمون ہے یہ، بولو گے سبحان اللہ؟ اللہ کریم نے رجا فرمایا کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ پروردگار نے ارشاد فرمایا کیف تکفرون باللہ، تسی کیویں اللہ دا کفر کر سکتے ہو، کیویں رب دا انکار کر سکتے ہو؟ اللہ فرماتا کیف تکفرون باللہ وکنتم امواتا، تسی مردہ سو، مردہ تو مراد کے تو ہڈا نام و نشان ہی کوئی نہیں سی۔ حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا۔ اللہ فرماتا انسان تے او بھی دور گزرے ہے جدو ایک قابل ذکر ہی نہیں سی، ایدہ ذکر ہی کوئی نہیں سی، ذکر ہی کوئی نہیں۔ اللہ نے ارشاد فرمایا کیف تکفرون باللہ وکنتم امواتا، فرمایا تسی مردہ سو، پھر میری قدرت دا ارادہ بڑھیا میں توہانو بناواں۔ پروردگار نے ارشاد فرمایا کنتم امواتا فاحیاکم، پھر میں توہانو زندہ کیتا، پھر میں توہانو بنایا، پھر میں توہانو جدو بنایا نا تائیوں تے جدو میرے نبی نے قیامت دا تصور پیش کیتا نا کہ قیامت آوے گی، قیامت دینا رب نو حساب دینا ہے، سارے کافر مکے دے کہنے لگے کیویں ہو سکتا ہے انسان مٹی جو بنے تے مٹی دے وچ مل جائے، دوبارہ زندہ کیویں ہو سکتا ہے؟ اللہ نے سورہ یاسین وچ ایدہ جواب دیتا، خالق نے رجا فرمایا قل یحییھا الذی انشأکم اول مرہ وہو بکل خلق علیم۔
پروردگار نے ارشاد فرمایا ایک کہتے ہیں کہ اللہ دوبارہ کیویں بنائے گا کیویں دوبارہ انسان بنائے گا پروردگار نے ارشاد فرمایا جیڑا رب تینوں پہلی بار بنا سکتا ہے او دوجی بار بھی بنا سکتا اللہ فرمایا جڑا رب تینوں پہلی بار بنا سکتا ہے اور دوسری بار بھی بنا سکتا ہے اور رب نے فرمایا کہ تسی مردہ سو وَكُنْتُمْ أَمْوَاتًا فَأَحْيَاكُمْ تسی کچھ نہیں سو وَفِيهَا نُعِيدُكُمْ اللہ فرماتا منہا خلقناکم وَفِيهَا نُعِيدُكُمْ دوسرے مقام تے کی فرمایا کہ تسی مردہ سو میں تانوں زندہ کیتا تیسرے مقام تے فرمایا حل عطا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا ایک دہر ایک زمانہ تیرے تے انج دا بھی گزرے کہ تیرا تے ذکر ہی کوئی نہیں سی تو ہے ہی کچھ نہیں سے تم مذکور ہی نہیں تیرا ذکر ہی کدرے نہیں اللہ فرماتا پھر احیاکم میں تینوں زندہ کیتا ثم یمیتکم میں تینوں پھر موت دیتی اچھا پہلے مردہ پھر زندہ پھر مردہ اللہ ارشاد فرماندہ ثم یمیتکم ثم یحییکم فرمایا جب تینوں موت دیواں گے قبر چ جاویں گا ثم یحییکم اسی تینوں پھر زندہ کر لواں گے اس آیت وچ رب نے دو موتاں تے دو زندگیاں دا ذکر فرمایا پہلے مردہ پھر زندہ پھر مردہ پھر اچھا اے جڑی زندگی قبر دی ہے نا اے دے بعد رب نے موت دا ذکر نہیں فرمایا اللہ نے فرمایا ثم یحییکم ثم الیہ ترجعون بس پھر اس تو بعد اسی تینوں اپنی بارگاہ چ بلا لواں گے او دے بعد رب نے موت دا ذکر نہیں کیتا فرمایا جڑی قبر دی زندگی او دے بعد اسی تینوں اپنی بارگاہ وچ بلا لواں گے او دے بعد موت نہیں ہے دو زندگیاں تے دو موتاں دا ذکر حاضرین محترم ہن آدم علیہ السلام دا جدوں بناواں دا ویلا آیا نا بناواں دا ویلا اللہ کریم نے فرشتیاں نو فرمایا کہ ایدی مٹی نو گوو مٹی گوئی جا رہی تفصیل دیواں تھوڑی ساری اللہ کریم نے آدم علیہ السلام دا جڑے ویلے پتلا بناؤں دا ارادہ کیتا اے دے واسطے مٹی جڑے ویلے ہر رنگ دی کٹھی کر لی گئی اللہ کریم نے اپنے لطف دی بارش دیتے برسائی جڑے ویلے لطف دی بارش برسائی 40 دن بارشیوں دی رہی علماء فرماندے نے 39 دن دیتے غم دی بارش آئی ایک دن رب نے خوشی دی بارش کی تھی اس واسطے رب نے قرآن وچ فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا 39 دن غم دی بارش ایک دن خوشی دی بارش اسے واسطے انسان دی زندگی چ غم بہتے تے سکھ تھوڑے دکھ بہتے تے سکھ تھوڑے رب نے قرآن وچ فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا فرمایا ہر تنگی دے بعد آسانی ہے پھر ہر تنگی دے بعد آسانی ہے دو عسر دے درمیان رب نے ایک یسر رکھے دو تنگیاں دے درمیان ایک آسانی فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا دو عسر دے درمیان ایک یسر دو تنگیاں دے درمیان ایک آسانی اسے واسطے میاں محمد بخش کھڑی دا تاجدار تڑپیا ہاتھ چوکے سبحان اللہ نہیں بولنا کیونکہ باہر آواز بھی نہیں جانی چاہیے تے بندہ بھی نہ کو فوت ہو جائے تھوڑا جا ہور اولا بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے میں دکھ صدا تے سکھ کدائی تے سکھا تو دکھ بارے دکھ قبول محمد بخشا بس راضی رہن پیارے
दुख सदा सुख कद कदाई ते सुखा दो दुख वारे दुख कबूल मुहम्मद बख्शा राजी रहन प्यारे। अल्लाह ने 39 दिन गम दी बारिश ते एक दिन खुशी दी बारिश उस मट्टी ते डाली। जदों जमीन दी मट्टी गुंद के आटे दी तरह हो गई ना, नरम मट्टी बन गई। हुन अल्लाह करीम ने इरादा फरमाया कि मैं आदम दा पुतला बना लवां, एक बुत बना लवां। हुक्म होया फरिश्ते दा बुत बनाओ। अल्लाह करीम ने फरमाया खलक़तु बियदै, फिर मैं उन्होंने अपने हत्थां नाल बनाया। सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह। हुण जिन्हों रब अपने हत्थां नाल बनावे, जिन्हों भाई रब अपने हत्थां नाल बनावे, पढ़ा इत्थे भी कुरान में, जिन्हों रब अपने हत्थां नाल बनावे। अल्लाह ने रिजा फरमाया खलक समावाति वल अर्द बिल हक व सव्वरकुम फअहसन सुवरकुम व इलैहिल मसीर हुवल्लज़ी युसव्विरुकुम फिल अरहाम कैफ यशा लक़द खलक़नल इंसान फी अहसन तक़वीम। परवरदिगार ने फरमाया खलक़स समावाति वल अर्द बिल हक व सव्वरकुम फअहसन सव्वरकुम। रब ताला ने फरमाया वेख मैं तेनू किड्डा सोहनी तस्वीर बना के मैं मुसव्विर ने तेनू सजाया है। अल्लाह फरमादा हुवल्लज़ी युसव्विरुकुम फिल अरहाम कैफ यशा। अल्लाह ने फरमाया ओही मुसव्विर जेड़ा तुहाडियां मावां दे शिकमां विच तुहाडियां तस्वीरां बनांदा है। ते जिन्नों रब ने अपने हत्थां नाल बनाया ना, 18,000 मखलूकात चों रब ने आप ही बना के इन्ना प्यार आया कि रब ने फरमाया लक़द खलक़नल इंसान फी अहसन तक़वीम। फरमाया वेख मैं तेनू किड्डी सोहनी सूरत बनाया है। अल्लाह ने भाई अपने लिए बनाया सी ना, इन्हों सारे चो सोना बनाया। अल्लाह फरमाया खलक़तु बियदै, इन्हों अपने हत्थां दे नाल बनाया। बनाया कि मैं ये तुसा पिछले जुमे सुनिया कि अल्लाह ने इरशाद फरमाया कि जदों मट्टी गुंदी गई फिर उन्होंने अग ते पकाया गया, अग ते पकाया गया, अग ते पकाया गया। ताइयों गुस्सा करदा है अग ते पकाया गया। इदी मट्टी दे अंदर अग भी है ना, सेक भी है ना, तपश भी है, गर्मी भी है। इस वास्ते गुस्सा भी कर जांदे, अक्सर गुस्सा कर जांदे। जदों अग ते पकाया गया ना मट्टी नूं ते ओ ठीकरी बन गई। अल्लाह ने फरमाया लक़द खलक़नल इंसान मिन सलसालिन। परवरदिगार ने फरमाया असां इंसान नूं बुझी हुई मट्टी दे नाल बनाया। किधरे फरमाया असां इंसान नूं कीचड़ दे नाल बनाया, किधरे फरमाया असां इंसान नूं ठीकरी दे नाल बनाया। अल्फाज मुख्तलिफ ने मगर इन्हां दा मफहूम एक जैसा है। अल्लाह ने फरमाया कि इंसान नूं असां बुझी हुई मिट्टी दे नाल बनाया। गिरामी कदर हजरात जदों पुतला बन गया ना, बड़ा ही सोहना बनाया। ते फरिश्ते इधर आवन ते वेखदे जावन, इधर जावन ते वेखदे जावन। 60 गज हजरत आदम दा कद मुबारक है, 60 गज। फरिश्ते जदों वेखदे ने ते बड़े हैरान ने, ए खलीफा बनेगा। हुन भाई मेरी गल तवज्जो ना सारे सुनी। हुन फरिश्तियां नु ख्याल की है, ख्याल है कि इबादत ते असी बड़ी करनी है। व नहनु नुसब्बिहु बिहम्दिका व नुक़द्दिसु लक। ते खलीफा ते को साडे चों होना चाहिदा सी। ते ए खलीफा बनेगा, ਇਹਦੇ ਚ ਕਿਹੜੀ ਵਾਧੂ ਚੀਜ਼ ਹੈ? ਇਹ ਕਿਵੇਂ ਖਲੀਫਾ ਬਣੇਗਾ? ਹੁਣ ਸ਼ੈਤਾਨ ਜਿਹਦਾ ਅਸਲ ਨਾਮ ਹੈ ਅਜ਼ਾਜ਼ੀਲ। ਕੀ ਨਾਮ ਹੈ? ਅਜ਼ਾਜ਼ੀਲ। शैतान दा असल नाम है इबलीस भी इन्हों किया जाता है, शैतान भी इन्हों किया जाता है। उस वेले ये इबलीस अजे अज़ाज़ील सी। हुण मैं थोड़ा जिहा अज़ाज़ील दा पहले तुहानू तारफ करा लवां है कौन है। एदा हुण किरदार भी शुरू होने लगे ना विच, एदा मैं तारफ करवा लवां कि ये अज़ाज़ील कौन है। अल्लाह ने आदम अलैहिस्सलाम तो 60,000 साल पहले, कितने
آدم علیہ السلام تو 60,000 سال پہلے اللہ نے دو مخلوقات بنائیاں، ایک فرشتے ایک جنات۔ فرشتیاں نے نور نہ بنایا تے جنات نو اللہ نے اگ نال بنایا۔ گرامی قدر حضرات، فرشتیاں نو اللہ کریم نے آسمان تے آباد کیتا تے جنات نو زمین تے آباد کیتا۔ جن زمین تے رہندے نے تے فرشتے آسمان تے رہ رہے۔ اے جنات دے اندر اکثر لڑائی رہتی ہے۔ اللہ کریم نے فرشتیاں نو بھیجا ذرا زمین تے جاؤ تے انہاں دی ذرا درگت بنا کے آؤ، انہاں دا ذرا علاج کر کے آؤ۔ شیطان اے دے باپ دا نام ہے خبلیت۔ کی نام ہے؟ خبلیت۔ اے دی ماں دا نام ہے نبلیت۔ اے جنات دی اولاد سی۔ اے اگ دا بنے تائیوں تینے آکھیا سی نا کہ میں نو اگ نال بنائے تینو مٹی نال بنائے تے اگ مٹی نالو افضل ہوندی ہے، میں کیوں سجدہ کراں؟ اے اگے جا کے انشاءاللہ تفصیل دے مانگا۔ باپ دا نا خبلیت تے ماں دا نا نبلیت۔ فرشتے جدو زمین تے شیطانہ نو ذرا درست کرنا واسطے آئے نا تے اے شیطان اس ویلے چھوٹا بچہ سی۔ فرشتے قیدی کر کے نو نال لے گیا آسمان تے۔ اے آسمان تے چلا گیا، نام سیدہ عزازیل۔ علامہ مولا معین الدین کاشفی رحمت اللہ علیہ لکھ دینے، اس عزازیل نے آسمانہ تے جا کے اللہ دی عبادت شروع کر دی تھی۔ کئی ہزار سال عبادت کرتا رہا، کدے رکوع کدے سجدے دے اندر کدے قعدے دے اندر، اللہ کریم دیا ہزار سال عبادت کرتا رہا۔ علماء فرماتے نے اتنے ہزار سال عبادت کی تھی، اگر شیطان دے سجدے کٹھے کر لے جان تے پوری رب دی زمین دے سجدے رکھے جان، ایک انچ جگہ نہیں بچ دی جتھے سجدے دی جگہ نہ ہوئے۔ او دی عبادت نو اگر دنیا تے تقسیم کیتا جائے، آسمان تے زمین کو جگہ بچ دی نہیں، ہر جگہ دے سجدے تقسیم کر دیتے جان۔ اے اللہ دا بڑا برگزیدہ بن گیا، کسے آسمان تے دانا عابد مشہور ہو گیا، کسے آسمان تے دانا زاہد مشہور ہو گیا، کسے آسمان تے دانا راکے مشہور ہو گیا، کسے آسمان تے دانا ساجد مشہور ہو گیا۔ ایک دن جنت فرشتے رضوان نے عرض کی تھی، یا اللہ سارے آسمانہ دے فرشتے عزازیل کل پڑھ دینے ہو دی عبادت دا فیاد لیں دینے، یا اللہ کا دن جنت بھی بیج دیں، اسی جنت دے فرشتے بھی یہ دیکھ لوں فیاد لئے۔ اللہ نے انہوں جنت بیج دیتا، عزازیل نالے فرشتیاں نو پڑھا دائے، نالے عبادت کر دائے، ہر بلے اللہ دی یاد کر دائے۔ ایک دن ایسا بھی آیا فرشتیاں نالے بھی بلند مقام لے گیا، اپنی عبادت دی وجہ تو فرشتیاں دا بھی استاد بن گیا، اس مقام تے پہنچ گیا کہ رب دے عرش دے سائے دے نیچے دیوار تے تخت بچھایا گیا۔ علماء فرماتے نے تخت تے بیٹھ کے اللہ دی عرش دے سائے تلے فرشتیاں نو خطاب کر دائے، اینی تعداد وچ فرشتے دا خطاب سن دینے، جنہ دی گنتی اللہ دے سوا جاندا ہی کوئی نہیں۔ شیطان دے اندر اکڑ آ گئی، مغروری آ گئی، ہر ویلے عبادت کرتا رہتا ہے۔ ایک دن فرشتے کٹھے ہو کے شیطان عزازیل کو لے آئے، عزازیل پوچھتا کیوں پریشان ہو؟ فرشتے نے آکھیا اج گزر دیا لوح محفوظ تے پڑھ کے آیا، ایک اللہ دا بڑا قریبی بندہ ہوے گا، ہر ویلے عبادت گزار ہوے گا، جنت دیاں چابیاں دے کھولن گیاں، زمین دا بادشاہ ہوے گا، آسماناں دے تختاں تے بیٹھن والا ہوے گا، بڑے سجدے کرے گا، او دے واسطے ایک دن اللہ فرمائے گا تیرے تے لعنتیں ہوے، او دے تے اللہ دی لعنت برسے گی، ہر ویلے رب دی لعنت دے توق دے گلے چ پائے جان گے، او اللہ دی نافرمانی کر دے گا۔ فرشتے روئی جا رہے ہیں، کہنے لگے رونے یار کدھر ساڈے وچوں کوئی او نہ بن جائے۔ عزازیل نو اپنی عبادت تے بڑا مان ہے، کہنے لگا میں تے نہیں ہو سکدا، کہنے لگا فرشتے روانا میں تواڈے لئی دعا کرنا وا۔ فرشتے نے اس ویلے ہاتھ اٹھا لے، عزازیل نے بھی ہاتھ اٹھا لے تے عرض کردا نیلی چھت والے آ، اے رب عرش اولا میں دعا کرنا وا، او جڑا شیطان
शैतान बनेगा, ओ जड़ा तेरा लानती बनेगा, ओ जड़ा तेरा लानत दा तोक गले च पावेगा। इन्हां फरिश्तियां विचों कोई ना होवे, इन्हां विचों कोई ना आवे, इन्हां विचों कोई ना आवे। ओदे तकब्बुर आ गया कि मैं ते बड़ियां इबादतां कीतियां ने, मैं बड़े इल्म वाला मैं ते हो ही नहीं सकता। अपना बेड़ा आप ही करके कर लिया, अपना बेड़ा आप ही कर लिया। कहन लगा या अल्लाह इन्हां फरिश्तियां विचों ओ लानती कोई ना होवे, ये पता ही नहीं कि मैं आप ही लानती बन जाना है। तकब्बुर च मारिया गया, दूजियां लई दुआवां करदा रहा, अपने लिए दुआ कीती नहीं। इस बात जदों नबी दुआवां करदे रहे ते दुआ दा हुक्म भी है वे, जदों दुआ करया करो पहले अपने लिए करया करो, फिर दूसरे वास्ते करया करो। शैतान ने दूजियां लिए दुआ की थी, अपने लिए ना की थी। मियां मुहम्मद बख्श रहमतुल्लाह अलैह इस वास्ते फरमाते ने, आ फरमाते ने पढ़ने दाना मान करी ते ना आखी मैं पढ़िया, ओ जब्बार कहार कहावे, मता रोड छड़ी दुध कड़े या। तवज्जो है, पढ़ने दा ना मान करी ते ना आखी मैं पढ़िया, ओ जब्बार कहार कहावे, मतां रोड छड़ी दुध कड़िया। तेरिया इबादत तेरे मुंह ते ना मार देवे। उन इबादत मान सी ना सी कि मैं सजदे ही इन्हें कर बैठा। जन्नत दी चाबी उहदे कोल, फरिश्तियां नूं पढ़ांदा, फरिश्ते दा बयान सुन के रोंदे, सजदा करदा ते जदों सर उठांदा ते उत्थे लिखिया हुंदा है लानतुल्लाहि अला शैतान, शैतान ते लानत होवे। ये पता ही नहीं कि मेरे ते सजदा करदा सर उठांदा ते उत्थे लिखिया हुंदा लानतुल्लाहि अला शैतान, ते कहंदा या अल्लाह शैतान कौन है, इहदे ते वाकई तेरी लानत होवे। ये नहीं पता कि अपने ते पा रहे, अपने ते लानत पा रहे। आदम अलैहिस्सलाम दा बुग़्ज़ उहदे सीने च आ गया, हज़ारां साल अल्लाह दी इबादत करदा रहा, फरिश्तियां नूं पढ़ांदा रहा। फरिश्ते इहदे कोल दुआवां कराने वास्ते आउंदे ने, फरिश्ते इहदी इबादत वेख के नाज करदे ने। ਉਹ ਜਿਹੜੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਤੇ ਨਾਜ਼ ਸੀ ਨਾ ਕਿ ਵਨਹਨੁ ਨੁਸੱਬਿਹु ਬਿਹਮदिका व नुक़द्दिसु लक, रब्बा असी है वा ना तेरी तस्बीह ते तेरी इबादत करने वास्ते। ਉਹ फरिश्ते जिन्हां ਨੂੰ अपनी इबादत ते नाज थी, ਉਹ फरिश्ते शैतान दी इबादत वेख के नाज करदे ने। मता रोड छड़ी दुध कड़िया है। दुआ अपने लिए नहीं कीती, फरिश्तियां लिए कीती। इसे वास्ते जदों दुआ करदे ना नबी ते इब्राहिम की आख्या रब्बना गफिरली वाली वालिदैया वलिल मोमिनीन। की फरमाया मेरी बख्शिश फरमा, पहले मेरी, वाले वालिदैया मेरे मापियां दी, वलिल मोमिनीन ते सारे ईमान वालियां दी। कई बेली मैं वेखे ने कि दुआ कर देने ते कहंदे ने या अल्लाह इन्हां नूं दे दे, नहीं कहो सानू दे दे। अपने आप नूं भी शामिल करो हमेशा, वरना ये गुरूर ते तकब्बुर गिनया जाएगा। जदों भी दुआ करो पहले अपनी जात वास्ते, पहले अपनी जात वास्ते दुआ करो, फिर दूसरे वास्ते। सदका खैरात जदों भी करो अपने तो शुरू करो, पहले अपने करीबियां। हाज़रीन मोहतरम, शैतान ने दुआ तो की थी मगर दूसरे वास्ते गुरूर आ गया, तकब्बुर आ गया। शैतान जड़ा आधा दिल सी उस वेले तक, सुनिए गल, अल्लाह करीम ने जब आदम अलैहिस्सलाम दा पुतला बन, मैं तुहानू शैतान दा तारुफ इंशाअल्लाह नाल नाल करांदा जावांगा, जिथे जिथे दा जिवें जिवें दा किरदार आवेगा ना मैं इंशाअल्लाह अर्ज करी जावांगा।
آدم علیہ السلام دا جدو بت بن گیا نا حسین یا چہرہ اللہ نے بنایا 60 گز دا جدو قد مبارک بنایا تے فرشتے تے ویکھ کے حیران ہے انہیں سونا بڑا سونا بڑا آدم علیہ السلام دا حسن کی سی اے میں انشاءاللہ تو انہوں جدو وقت دے نال تفصیلات عرض کردہ جاماں گا کہ آدم علیہ السلام کڑے سونے سن اما حوا کڑیاں سونیاں سن یہ ساری تفصیلات گیا آمن گی انشاءاللہ فرشتے تے حیران نے پر جدو عزازیل تے شیطان خبر ہوئی نا کہ اللہ نے خلیفہ بنایا تو دا بت بن گئے بت بنا کے نا تے جتھے اج کعبہ ہے نا اتھے رکھ دیتا گیا 40 سال آدم علیہ السلام دا بت مبارک آپ دا پتلا مبارک کعبہ شریف دی جگہ تے رہا انہوں سکایا گیا جدو سک گیا تے میں پچھلے جمعہ المبارک نو عرض کیتا کہ اندروں خالی سی نا اس طرح جی میں مٹکے نو کھڑکائیے تے آواز آن دی ہے نا گونجن دی اس طرح گونجن دی آواز آن دی اندروں خالی ہے شیطان جڑے ویلے بابا آدم نو ویکھنے آیا سر تو لے کے پیراں تک جاتی ماری کدے اگے کدے پیچھے کدے دائیں کدے بائیں ویکھدا اے اپنی اندر غرور تے تکبری باتاں دا آدم نو ویکھ کے کہن لگا انہوں اللہ نے خلیفہ بنانا ہے تے فرشتیاں نو کہن لگا فکر ہی نہ کرو اندروں خالی ہے اندروں خالی ہے ادھے جگہ جگہ سوراخ نہیں کہ کہن لگا میں بیخ رہا کمزور بھی بڑا ہے جے نہ کھاوے تے گر جاوے گا زیادہ کھا لوے گا تے چل نہ سکے گا شیطان نالے چکر لگا دائے نالے انسان جو عیب پہ ڈھونڈ دائے نالے عیب پہ ڈھونڈ دائے تے چکر لگا دیا تیرے دلے انہیں دل وچ جھاتی ماری تے کہن لگا انج تے دے چ نظری کچھ نہیں آندا کہ اللہ دا خلیفہ بن جائے پر جیڑا اے دے کھبے پاس ایک خالی جی کوٹھڑی ہے مینوں انج لگدا ہے رب نے ایتھے کوئی چیز رکھنی ہے جدی وجہ تو میں خلیفہ بننا جڑی کوٹھڑی ہے نا جڑی کھبے پاسے کوٹھڑی ہے نا خالی جائی لگدا ایتھے رب کچھ رکھے گا ورنہ تے خالی بوتی ہے ایتھے رب کچھ رکھے گا تائیوں میرے نبی نے فرمایا حضور نے فرمایا انسان دے جسم چک گوشت دا لتھڑ ہے میرے نبی نے فرمایا او بیمار ہے تے بندہ بیمار ہے او ٹھیک ہے تے بندہ ٹھیک ہے او چنگا ہے تے بندہ چنگا ہے او مندہ ہے تے بندہ مندہ ہے عرض کیتی حضور او کیڑا حضور نے فرمایا ہے القلب او دل یہی تے دل جڑا آماج گائے ساری رحمتان اصل تے دل ہے نا تیرا باقی تے پتلا ہی ہے اے دے تے ترجمہ حضرت سخی سلطان باہو نے فرمایا ہے لے چلا پیرے باہو دے دربار ہوتے یہ تے آئیو لنگر کھان تے اے ماں پر نہیں ہے جمعہ لنگر شنگر کوئی نہیں ایتھے بغیر لنگر تو سبحان اللہ کہنی پہنی ہے ایتھے لنگر گھروں ہی کھا کے آیا کرو بھائی آتے بغیر لنگر دے اچھا جب بولو سبحان اللہ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ جڑا ہاتھ نہیں چکدا نال دا بندہ پھڑ کے چک کے بولو سبحان اللہ عارفان سلطان حضرت سخی سلطان باہو جدو ایس کوٹھڑی وال گئے نا جڑی آنکھ کھبے بننے اللہ نے انسان دے بنائی تے آبی رجال فرما دے میں دل دریا اس مندر روڈوں گے کان دلا دیا جان میں ہوں بچائی بیڑے دے بچائی دیڑے بچائی بن جے مہانے ہوں چادہ طبق اے دلے دے اندر رب تمبو باغن تانے ہوں جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے
سبحان اللہ توجہ ہے سارے دی کہنے لگا باقی تے ہمیں پتلا ہی ہے خالی ہے جڑی کوٹھڑی ہے ایتھے رب کچھ رکھے گا انہیں یہ نہیں پتا کی رکھے گا یہ میں آگے جا کے دساں گا انشاءاللہ کی رکھے گا بھائی جتھے تک نا بوت دی گل ہوں تھوڑا جا میں دا بھی تذکرہ چھیڑ لا او جڑا کھڑکدا ہے جدے تو آواز گونج دیئے مٹکے دی طرح شیطان سمجھا خورے یہ بھی خالی رہے گا پر انہوں پتہ ہی نہیں کہ ایتھے عقل بھی رکھی جائے گی ایتھے نور بھی رکھیا جائے گا ایتھے اللہ کریم نے بڑی چیزیں ایسی رکھنی ہے میں تفصیلات تھوڑی جی دے پڑھا قرآن نہیں بولے تو سبحان اللہ میری مرضی والا سبحان اللہ بولو میں انشاءاللہ بڑی تفصیلات چجے جانا ہے بھائی اللہ نے رجا فرمایا وفی انفسکم افلا تبصرون پروردگار نے فرمایا بندے اپنی قدر جان اپنے آپ نے کدھر خالی پتلا نہ سمجھ بیٹھی اللہ نے فرمایا وفی انفسکم افلا تبصرون پروردگار نے فرمایا بندے میں تیرے وچ وسنا افلا تبصرون پروردگار نے فرمایا تو کدے ویکھے آئی نہیں اسی تے تیرے اندر پہ وسنے آؤ حضرت پیر باؤ نے سے پتلے دا بھی ذکر فرمایا او جڑا بچ وسدا ہے او دا بھی ذکر فرمایا تے آ فرماتے نے اے تن رب سچے دا حجرا بچ پا فقیران جاتی ہونا کر منت اخاج خضر بھی تیرے اندر آب حیاتی شوق دا دیوار ابال ہنیرے مطلبی یار کھڑاتی ہوں مرن تو پہلا مر گئے باہوں جتنا حق دی رمز پچھاتی اے تن رب سچے دا حجرہ انہوں خالی پتلا نہ سمجھیں اے تن رب سچے دا حجرہ وچ پا فقیرہ جاتی ہوا فی انفسکم افلا تبصرون مٹی دا بنا کے بت آپ پہ ہی وچ بہ گیا مٹی دا بنا کے بت آپ پہ وچ بہ گیا وفی انفسکم فرمایا تیرے وچ وسنے ہیں افلا تبصرون تو کدے ویکھیا ہی نہیں تے پیر باہو کی فرما رہے اے تن رب سچے دا حجرہ وچ پا فقیرہ چاہتی نہ کر منت خاج خضر دی تیرے اندر آب حیاتی شوق دا دیوا بال ہنیرے شوق دا دیوا بال ہنیرے متا لبی یار کھڑاتی متا لبی یار کھڑاتی یعنی گواچیا یار لبے پر کی کرنا پوے گا اے اندر اندھیرا نا کوئی شوق دا دیوا بال ہنیرے کوئی شوق دا دیوا بال ہنیرے متا لبی یار کھڑاتی ہو مرن تو پہلے ہی مر گئے باہو جڑا حق دی رمز پچھاتی ہو موتو قبل انت موتو او مرن تو پہلے ہی جڑا مر جائے منو سچی دسو انہوں موت نے کی مارنا ہے بھائی جیڑا ہوئے ہی مریا انہوں موت نے کی مارنا ہے مرد تو پہلے پر گئے باہو جنہ حق دی رمز پچھاتی ہو اچھا جی پتلا بن گیا شیطان نے اس طرح کر کے چکر لگایا تے کہنے لگا خالی بھی ہے ایمیں بچے کو کوٹھڑی جائیے
سوراخ دے وچ بڑے نے، طاقت بھی کوئی نہیں، کمزور بڑا ہے، نہ کھاوے تے گر جاندہ ہے، کھا لوے تے ٹر نہیں سکدا، کمزور جے اے نہیں اللہ دی خلافت دا حقدار۔ ارادہ کیے کہ میں بنا، ارادہ ہے میں خلافت عرضی تے اللہ دے بعد دے ذہن چ علماء فرما دے نے، علامہ معین الدین کاشفی فرما دے نے دے دماغ وچ خیال اے وے کہ میں اللہ دا نائب ہاں، جے رب نے کوئی کائنات دیاں کنجیاں دتیاں تے مینوں ہی دینیاں، کیونکہ عبادت ہی میں کیتی ہے، میں فرشتیاں دا استاد ہاں، میں فرشتیاں دا معلم ہاں، پڑھانا میں خلافت دا حقدار۔ تے جدو پتہ لگا نا کہ اذ قال ربک للملائکۃ انی جاعل فی الارض خلیفہ، اللہ فرماتا میں اپنا نائب بنا لگا تے بنان اللہ نے آدم نو لیا، بت بن گیا نا۔ کہنے لگا نہیں میں نے یہ دے چ کوئی چیز ایسی نظر نہیں آ رہی کہ ایک خلافت ارضی دا حق ادا کر سکے۔ اگلی گل سنو، آدم علیہ السلام دے سامنے کھلو کے نا تے ظالم نے آدم علیہ السلام دے غرور تے تکبر دی وجہ تو اس طرح کر کے نا تے حسد دی بنا تے آدم تے تھکیا، آدم تے تھکیا۔ علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ صاحب روح البیان لکھ دے، انہیں آدم علیہ السلام تے جدو تھکیا نا، آدم علیہ السلام دے بوتو تے تھکیا، اس ظالم دا تھکا آدم علیہ السلام دے پیٹ تے گریا، جیڑے جگہ تے پیٹ تے شیطان دا تھک گریا، اللہ نے فرمایا جبریل اینی جگہ دی مٹی نکال لے، جبریل نے مٹی نکال لئی، اوہی ناف بن گئے۔ تے شیطان نے تھکیا پیڑ تے اللہ فرمایا مٹی کڑ لو، مٹی کڑ لو، جبریل نے مٹی نگالی اور ناف بن گئی۔ جبریل نے عرض کی تھی اللہ ہن کی کراؤ، اللہ نے فرمایا جبریل اے جڑی ناف دی مٹی نکالی ہے اس مٹی دا کتا بنا دے، اس مٹی دا کتا بناؤ، ایک کتا انسان دی ناف دی مٹی نال بنایا گیا۔ حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرما دے نہیں، کتے دے اندر 3 نشانیاں نے، کتے دے اندر 3 عادتاں نے، کتے دے اندر 3 خصلتاں نے، ایک انسان نو ویکھ کے بھونک دے، دوسری نشانی ہے وے انسان دی راکھی بھی کر دے، تیسری نشانی ہے راتاں نو جاگ دے۔ حضرت علامہ اسماعیل حقی فرما دے نہیں، انسان نال پیار اس واسطے کر دے، ایک کتا انسان دی مٹی دے نال بنے آئے، اے راتاں اس واسطے جاگ دے کیونکہ جبریل دے ہاتھ لگے نے، انسانہ نے اس واسطے بھونک دے کیونکہ اے شیطان دا تھک بھی شامل ہے۔ اس واسطے کتے سے 3 نشانیاں نے کہ میاں محمد بخش نے اے دی ونڈ کر دی تھی کہ آپ فرما دینے جس تن اندر اے عشق نہ رچے اے کتے اس تھی چنگے مالک دے در راکھی کر دے اے صابر بکھے ننگے تے میاں شاہ فرما دینے اے جس تن اندر عشق نہ رچے او اے میں آن بگتے عشق پاج محمد بخشا اے کیا آدم کیا کتے میاں صاحب فرما دینے بندیا کتا بھی ایسے مٹی دا بنیا جڑی دا تو بنیا، پھر تیرے تے کتے چو فرق کی ہے، فرما دینے ایک کوئی فرق ہے کہ جس تن اندر عشق نہ رچیا کتے اس تھی چنگے۔ جے تینوں معرفت الہی نہیں نا، جے تینوں عشق دی اگ نہیں نا لگی، جے تو انسان ہو کے بھی اپنے رب دا قرب نہیں پا سکیا، جے تیرے سینے دے اندر اللہ دے محبوب دی محبت عشق نہیں ہے، جے تینوں معرفت الہی نہیں ملی تے آپ فرما دینے پھر کتے اس تھی چنگے
کیوں چنگے کہ مالک دے در راکھی کر دے صابر پکھے ننگے مالک دو تکار بھی دے وے رات پھر بھی مالک دے بوئے گزار دے کتے جتن خسلتانے انسان دی راکھی کر دے پیار بھی انسان نہ لی کر دے پھونک دا بھی انسان ہوئے تے راتاں بھی جاگ دے بابا بلے شاہ آکھیا سی نا تے آپ نے فرمایا کہ آپ فرما دینے کہ راتی جاگن کتے تینتھی اتے نہیں سمجھ آئی تو آنو بھائی اٹھ بلے آج تو بھی یار منا لے نہیں تے بازی لے گے کتے وہ تیری ناف چو پیدا ہو کے تے او رات جاگے تے توں بندہ ہو کے تے مٹی پوری دا بڑیا ہو کے توں نہ رات جاگے اپنے مالک دی بارگاہ ویچے تے بابا بلے شاہ فرماتے نے اٹھ بلیا تو بھی یار منا لے نہیں تے بازی لے گے نہیں کتے تین تھی اتے حاضرین محتشم اللہ نے حضرت بابا آدم علیہ السلام دا پتلا بنا لیا انشاءاللہ اگلے جمعہ المبارک منو میں تو آنو یہ بھی دسنا ہے کہ پھر روح کے میں آئی روح ہندی کی ہے یہ انسان دے جسم میں چکی میں آئی یہ دی حقیقت کی ہے شیطان دا ذکر بھی نال نال چلے گا آدم علیہ السلام دے پتلے دا بھی ذکر انشاءاللہ نال نال چلے گا آدم علیہ السلام نے بنا کے ہن فرشتے اندر ناد بنا دیتا فرشتے روز ویکھ دینے 40 سال تک پتلا سکدا رہا یہ 40 دا جڑا عدد ہے نا سبحان اللہ گھر جا کے بولیا جے یہ 40 دا عدد اسے واسطے انسان دی زندگی چ بڑا اہم ہے کہ 40 دنوں دے اندر اللہ نے حضرت آدم علیہ السلام دا پتلا بنایا 40 دن میں ایدی مٹی تے بارش ہوئی 40 سال ایدے پتلے نو سکایا گیا سن میرے نبی دی حدیث رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جمعہ دا دن عید الفطر تے عید الاضحیٰ نال بھی افضل ہے پوچھا گیا کیوں حضور نے فرمایا رب نے دنیا بھی جمعہ والے دن بنائی آدم نو بھی جمعہ والے دن بنایا آدم جدو زمین پہ آئے وہ بھی دن جمعہ دا سی جدو فرشتیاں نے سجدہ کیتا وہ بھی دن جمعہ دا سی جدو آپ فوت ہوئے وہ بھی دن جمعہ دا سی کہ حضور نے فرمایا جدو کائنات بنی وہ بھی دن جمعہ دا جدو قیامت آوے گی وہ بھی دن جمعہ دا میرے نبی نے فرمایا انسانہ تو علاوہ ہر مخلوق جمعہ دے دن تو ڈر دیئے کہ جدو جمعہ ہوندہ تے ساری مخلوق ڈر دیئے کہ دریا جو قیامت دا دن ہی نہ ہوئے نہیں ڈردا تے بس انسان نہیں ڈردا باقی ہر مخلوق جمعہ دے دہاڑے تو ڈر دیئے افضل بھی بڑا ہے مگر اس دن قیامت بھی آوے گی مخلوقات اس دن تو ڈر دیا نہیں فرشتے ڈر دے جنات ڈر دے جانور اس دن تو ڈر دے اگر نہیں ڈردا تے صرف انسان نہیں ڈر رہا حاضرین محتشم اللہ کریم دے محبوب کریم علیہ السلام نے فرمایا 40 دن تائیوں تے اللہ نے ہر نبی نو تقریباً کم و بیش ہر نبی نو نبوت دا اعلان کرن دا حکم اودو دیتا جدو او دی عمر 40 سال ہو گئی میرے نبی نے بھی 40 سال دے بعد اعلان نبوت کیتا نا اور علماء فرما دینے کہ 40 دن دے بعد انسان دا اپنی ماں دے شکب دے اندر حالت بدل جاندی ہے 40 دن دے بعد ہر 40 دن دے بعد انسان دی حالت اپنی ماں دے شکم وچ بدل دیئے کدے خون دا لوتھڑا باندھا 40 دنہ دے اندر کدے 40 دن دے بعد اللہ نے فرمایا کہ اسی انہوں شکل عطا کرنے ہاں کدے فرمایا کہ اسی انہوں بازو عطا کرنے ہاں کدے پاؤں عطا کرنے ہاں 40 دن دے بعد انسان دی صورت ماں دے شکم دے اندر بدل جاندی ہے تے جدو دنیا تے آؤندہ ہے ماں بھی 40 دن بعد پاک ہوندی ہے 40 دن نو بڑا اہمیت حاصل بزرگان دین 40 دن دا چلا کٹ دینے ہر چیز دا کیوں 40 نو بڑی اہمیت حاصل انسان دے وجود انسانیت دے واسطے اللہ کریم نے انسان نو بنا کے آدم علیہ السلام نو بنا کے ہن پڑھا قرآن تھوڑا جا بھائی نہیں بولے سارے سبحان اللہ اللہ کریم نے رجا فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا
من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون. ہن جدو روح دی باری آئی نا انسان دے جسم وچ اگلے جمعے میں انشاءاللہ روح دی تفصیل دیواں گا. اج میں تھوڑی جی بس روح دا قصہ چھیڑ دیواں تاکہ منوں بھی یاد رہے تانوں بھی یاد رہے کہ اگلا جمعہ اساں روح تے سننا ہے. ہاں کہ روح کی ہے. میں اج اس قصے چ بڑا کوئی تانوں سنانا جنت کی ہے دوزخ کی ہے شیطان کی ہے دا کردار کی ہے جنت چ کیویں نکلے بہت کچھ ہے دے انشاءاللہ میں بڑے سارے عنوانات جے ترتیب دینے. اللہ کریم نے قرآن پاک کی ضرورت ذکر فرمایا. خالق نے ارشاد فرمایا یسألونک عن الروح قل الروح من امر ربی. اللہ نے فرمایا کملی والے تیرے کل سوال کر دینے کہ روح کی ہے. اللہ نے فرمایا قل بول میرے محبوبا. نالے فرماتے قل الروح من امر ربی. فرمایا کملی والے اعلان کر دیں اے روح اللہ دا حکم ہے اے روح امر ربی ہے. اللہ نے جڑے ویلے روح نو فرمایا ہن آدم دے پتلے دے اندر چلی جاؤ. آدم دے پتلے دے اندر چلی جاؤ. فرشتے بھی ویکھ رہے شیطان بھی ویکھ رہے. اللہ نے نورانی روح نو فرمایا پتلے دے اندر چلی جاؤ. روح جڑے ویلے قریب آئی اے مٹی دا پتلا ہے. روح نے اندر جھاتی ماری بیچا دیرا نظری آیا. ہن روح عالم اربادی ہن روح نور ہے ہن روح تے امر ربی ہے. انہیں جد اندر جاتی ماری اندھیرا ویکھیا گھبرا کے پیچھے آ گئی. عرض کر دیے یا اللہ اے منوں کتھے بھیجن لگے کہ دے اندر اندھیرا ہے کہ تے مٹی دا پتلا ہے میں انہی دیرے دے وچ کیویں رواں گی. اللہ نے فرمایا روح ذرا نیڑے ہو. روح جدو پتلے دے قریب آئی اللہ نے کملی والے دا نور دے متھے چ رکھے اندر چاننے ہو گیا. روح نے جھاتی ماری کہن لگی واری جاواں میں تے سمجھتی سا میں ہی سنی کہ تے میرے نالوں ہی سونا. سمجھ آئی بھائی. روح اوس دیس دی تے جسم مٹی دا ایس دیس دا. اے دا وطن ہے اے روح دا وطن ہے. جسم آیا ہے اپنے وطن. روح آئی ہے پردیس. تے سعودی عرب ہوئے نا نوجوان میں ویکھ کے آیا امریکہ ہوئے انگلینڈ ہوئے تے بندہ مل جائے اپنے پنڈ دا یار اپنے ملک دے مل جائے تے خوشی ہوندی ہے. تے جے اپنے شہر دا ہی ہوئے تے شہر دا چھوڑ کے جے ہوئے ہی اپنے پنڈ دا تے ہوئے ہی اپنی گلی دا گوانڈی تے جے ہوئے ہی اپنا تے کنی خوشی ہوندی ہے تے کسے پردیسی نو پوچھنا. جسم میں بنیا مٹی دا ایوے اپنے دیسے اے ایتھے ہی خوش رہندا ہے نا. اے دا نہیں دل کر دو تھے جانو. تے روح پردیسی اے دا وطن ہے او اے دا دل کر دا لوٹ جاواں اپنے وطن. اے وے اپنے وطن او کا چاندی ہے میں اپنے وطن جاواں. تے او وے نور دا سما نور دا ملک نور دا دیس نور دا وطن کیونکہ روح نور دی ہے نا. تے جدوں انسان نو ویکھے نا اللہ دا ذکر سن کے اے اس طرح کر کے کپ کپی آندی ہے انسان کم جاندا رب دا ذکر سن. کیوں اپنے دیس دا کوئی ملے تے خوشی تے ہوندی ہے. روح نو جدوں اپنے دیس دی گل سنن نو ملدی ہے راضی ہو جاندی ہے. اپنے دیس دی گل سن کے بڑی راضی ہو جاندی ہے. وجود اپنے دیس وچ روح پردیس وچ آئیے
انشاءاللہ العزیز دے تے مفصل گفتگو اگلے جمعۃ المبارک نو کریں گے. وقت ختم ہو گیا. اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.